اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً۔ پاک ہے اوہ ذات، اسریٰ بعبدہ، جس نے سیر کروائی، بعبدہ، اپنے عبد خاص نوں۔ سبحان الذی اسریٰ، پاک ہے اوہ ذات جس نے سیر کروائی۔ ایہہ چونکہ سیر کائنات دی سب توں وکھری سیر ہے، اس واسطے اللہ نے سیر دے نال ایہہ دسیا ہے کہ سیر تے تعجب نہ کریں، سیر کروان والا علیٰ کل شیء قدیر ہے۔ متے تیرے ذہن چ جائے کہ ایسی سیر تو ممکن نہیں، تو ان اللہ علیٰ کل شیء قدیر دا مطلب ایہہ ہے کہ اوہ ناممکن نوں وی ممکن کر دیندا ہے۔ اللہ میرا ہر چیز تے قادر ہے۔ دنیا ترقی کردی کردی آہندی سی، اسی چن تے اپڑ گئے آں، اگاں مریخ تے وی اپڑ گئے آں۔ لیکن اوہ ساری دنیا ایہہ من گئی ہے کہ جے اک وی بیماری آ جائے تو سارا زمانہ تے سارے ڈاکٹر جے رب نہ چاہے تو اس دا مقابلہ نہیں کر سکدے۔ ساڈی سائنس، ساڈا علم، اوہدی ذات دے سامنے کجھ وی نہیں۔ جنہاں ایہہ دعویٰ کیتا ہے کہ اسی بڑے پڑھ گئے ہاں، اسی بڑا علم سمجھ لیا ہے، بڑا علم حاصل کر لیا ہے، انہاں عاجزی دا اظہار کر کے دنیا اس گل دی گواہی دیوے گی کہ گھٹنے ٹیک دتے نیں، اور ساڈے کول زکام دا علاج وی کوئی نہیں ہے۔ سبحان الذی اسریٰ، اوہ ذات پاک ہے۔ الذی، کیہڑی ذات؟ توجہ ہووے، جس ذات نے پتھر وچ اونٹنی پیدا کر دتی۔ کیا پتھر وچوں اونٹنی پیدا کرنا سائنس دے وس دی گل ہے؟ جواب آئے گا نہیں۔ پتھر وچوں اونٹنی تا صبح قیامت کوئی سائنسدان پیدا کر ہی نہیں سکدا۔ ایہہ میرا مالک ہے، جس نے حضرت صالح علیہ السلام دی قوم نوں پتھر وچوں اونٹنی پیدا کر کے وکھا دتی۔ اوتھے کوئی دم نہیں مار سکدا۔ میرے اللہ نے پتھر وچوں اونٹنی پیدا کر دتی، ناقۃ اللہ وسقیاہا۔ ایہہ اوہ اللہ ہے۔ سنیا نے تسی یا جٹ آہندے ہو، شاہ جی پانی چ سوٹا ماریاں کدی دو ہویا ہے؟ عمومی طور تے برادری وچ بیٹھے آں نا، جٹ ساڈے مثال دیندے نیں بھئی برادری پانی دی طرح ہوندی ہے، تے وچ سوٹا کوئی مارے وی تے کدی برادریاں دو ہوئیاں نیں؟ ایہہ جٹ ساڈے آہندے نیں، پانی سوٹا ماریاں کدی پانی دو ہوئے نیں؟ اللہ فرمایا، سوہنیا، سامنے دریا ہے، مار سوٹا، دنیا ویکھے تے سہی، بئی دو ہوندے نیں یا نہیں ہوندے۔ سوٹا ماریا حضرت موسیٰ علیہ السلام، تے ادھا دریا ایدے ہو گیا تے ادھا ایدے ہو گیا۔ وچوں اللہ دے نبی تے انہاں دی ساری امت بنی اسرائیل کراس کیتا ہے۔ پانی نوں دو کردا ہے کیونکہ اوہ علیٰ کل شیء قدیر ہے۔ ایہہ ساڈا ایمان ہے کہ میرا اللہ علیٰ کل شیء۔ دنیا جہان دے سائنسدان بہا کے انہاں توں پچھو، بندے وچوں بی بی پیدا ہو سکدی ہے؟ انہاں کہنا، ایہہ تاں ممکن ہی نہیں۔ بی بی وچوں بی بی پیدا ہو سکدی؟ میرا رب فرماندا ہے، جیہڑی تہاڈی ساریاں دی ماں ہے حضرت حوا، انہاں نوں میں حضرت آدم دے وچوں پیدا کیتا ہے۔ اک پسلی کڈھی ہے تے عورت بنا دتی ہے۔ ان اللہ علیٰ کل شیء قدیر دا مطلب ایہہ وے۔ او سمجھ آ رہی ہے سجنو کہ نہیں؟ ایہہ میرا رب ہے، ایہہ میرا رب ہے اور قدرتاں والا رب ہے۔ اوہ چاہے تو سارے انساناں نوں آنِ واحد وچ سلا دیوے، ختم کر دیوے۔ اوہ چاہے تو ساریاں نوں دوبارہ زندہ کر دیوے۔ میرے عزیزو، میرے ساتھیو، دنیا دی تاریخ گواہ ہے کہ میرے رب نے جدوں کرم فرمایا ہے تے تاں وی بے تحاشا کیتا ہے، تے جدوں میرے رب نے غصہ فرمایا ہے، اپنی شان قہاری دا ظہور کیتا ہے، تے پھر ساری دنیا اوہدے سامنے نہیں ٹک سکی۔ تنور وچوں کدی پانی نہیں نکلیا، رب چاہے تو اوتھوں وی کڈھ دے۔ إن الله على كل شيء قدير ہے۔ اللہ فرماندا ہے، ایہہ ساریاں قدرتاں ویکھ کے وی تینوں شک کیوں پوندا ہے کہ معراج کیویں ہو سکدی ہے؟ إن الله على كل شيء قدير۔ اللہ ہر چیز تے قدرت رکھدا ہے۔ ایہدے تے ایمان رکھ۔ ایہہ ایمان وڈی شے ہے، ایمان مضبوط ہونا۔ ساڈے بندیاں دے ایمان کمزور نیں، ضعف ہے ایمان وچ، کمزوری ہے ایمان وچ۔ أسریٰ، اک سیر، اک سفر مجبوری دا ہوندا ہے، اک سفر شوق دا ہوندا ہے۔ جدوں أسریٰ آ جائے، مڑ سفر مجبوری والا نہیں ہوندا، پھر شوق والا ہوندا ہے۔ ایتھوں کسے بندے نوں آکھو نا بھائی اسلام آباد جانا ہے، مجبوری ہے، اوکھا ہے۔ تے جو آکھے بھئی اسی مری جانا ہے سیر واسطے، تے سفر سوکھا ہے۔ ایہہ فرق ہے۔ تو اللہ نے انسانی طبیعت کے مطابق لفظ استعمال فرمایا، أسریٰ بعبدہ، سیر کرائی اے اپنے عبد نوں۔ عبد، جیہڑا لفظ ہے نا عبد، ایہہ وی بڑا معنی خیز ہے کہ اللہ نے روح نوں سیر نہیں کرائی، بلکہ أسریٰ بعبدہ، اللہ نے اپنے عبد خاص نوں سیر کروائی ہے۔ میرے ساتھیو اور میرے عزیزو، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ، آپ اللہ دے عبد نیں، لأن العبد مع الروح والجسد۔ عبد توں مراد روح اور وجود دا اجتماع ہوندا ہے، پھر عبد دا لفظ بولیا جاندا ہے۔